جادو کوئی نہیں. سید نے غلط آندے نے جادو کوئی نہیں. میں کیا کیویں کوئی نہیں؟ جادو تے میرے محمد تے چل گیا. اوے حدیث لمبی بخاری دی، میرے کل وقت نہیں، میرا موضوع بھی نہیں، ورنہ میں ساری پڑھ دینا. اور اللہ نے قرآن ایویں حال دسیا جادو دا، دسیا کہ نہیں؟ اللہ نے پوریاں 2 صورتاں میرے مصطفیٰ تے جو جادو ہویا نا، اللہ نے 2 صورتاں مصطفیٰ تے نادل کر دیتیاں، جنہ 2 صورتاں دیاں 11 آیتاں نے. جنہ نے نبی پاک تے جادو کیتا سی انہوں نے بھی 11 گنڈا ماریاں سن. اللہ نے سونے تو ایتاں پڑھدا جا، جدو 11 ایتاں پوریاں ہو جان گیاں تیریاں جادو دے 11 گنڈا کھل جان گیاں. میرے نبی نے پڑھیاں کیڑیاں 2 صورتاں نے؟ معوذہ 3 فلک اور دوجی ناس. پڑھ دیا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. سونے کہہ دیو میں صبح دے رب دی پناہ وچ آونا، صبح دے رب دی پناہ وچ آونا. بے رب الفلق کدے کولوں؟ من شر ما خلق او دی مخلوق دے شر کولوں. ومن شر غاسق تے سخت ہنیری رات دے شر کولوں. اج کل بھی راتاں ہنیریاں نے نا، پتہ نہیں تد پیندی تے پھر کی بندا ہے؟ ڈر لگدا ہے نا، گھر وچ ڈر لگدا ہے نا کتے ڈاکو نہ آ جان. سڑکاں محفوظ نہیں، گھر محفوظ نہیں، ہنیریاں راتاں دے شر کولوں. ومن شر غاسق اذا وقب جدوں رات چھا جاندی ہے فل ہنیرا کر دیندی ہے. ومن شر النفاثات فی العقد تے گنڈا اندر پھونکن والیاں بیبیاں دے شر کولوں. ترجمہ سن لو ومن شر حاسد اذا حسد حسد کرن والے دے شر کولوں. جدوں ظالم حسد کردا ہے اگے فرمایا کل سونیا کہہ دیو اعوذ برب الناس. کنا پیارا قرآن ہے. میں پناہ پکڑنا وا، میں پناہ وچ آਉਣਾ وا برب الناس جڑا لوکاں دا رب او دی پناہ وچ آਉਣਾ وا. مالک الناس جڑا ساری کائنات دا بادشاہ ہے. الہ الناس سارے جہان دا معبود ہے. کدے کولوں پناہ منگنا وا؟ من شر الوسواس وسوسہ پان والے دے شر کولوں، وسوسہ ڈالن والے دے شر کولوں. الخناس جڑا ایک واری وسوسہ نہیں ڈالدا، الخناس بار بار آندا ہے، ہٹ ہٹ کے آندا ہے، مڑ مڑ کے آندا ہے، پلٹ پلٹ کے آندا ہے. من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس. اور جڑا ظالم لوگاں دے سینے اندر وسوسے پاندا ہے. من الجنت والناس کچھ جن نے کچھ